اک بڑا ای مشہور اکھان جو ساڈے تے اس سوسائٹی تے بہت پورا اتردا اے، اوہ ہے، اتوں میاں تسبی تے وچوں میاں کسبی۔ اس اکھان دا مطلب ایہہ ہے کہ جیہڑا ایہنے بہروپ بنایا اپنا، جیہڑا وی ایہنے بہروپ بنایا اپنا، یا ٹوپی سر تے رکھی ہے، بڑا تقدیس آلا، بڑا پاک صاف آلا، ہتھ چ تسبہ وی پھڑیا ہے، کھڑکائی جا رہیا ہے، پر ایہدا جیہڑا من ہے اندر، اوہ کسبی ہے۔ کسبی دا مطلب ہے، کسب معنی ہوندا ہے ٹریڈ کرنا، کاروبار کرنا، سود و زیان وچ رہنا، اپنا نفع دیکھنا، اپنا فائدہ دیکھنا۔ سو ایہہ بندہ بظاہر تے ایہنے روپ دھاریا بڑا نیک ہون دا کہ جی میں گیور ہاں، بٹ ان فیکٹ اوہ گیور نہیں ہیگا، اوہ ان فیکٹ اکٹھا کرن والا ہیگا، اکومولیٹر، اکومولیشن کر رہیا ہے، اپنی ذات دا فائدہ دیکھ رہیا ہے۔ سو ایہہ جیہڑا بہروپ اوہنے پایا ہے، اس بہروپ دے بارے چ ایہہ اکھان ہے، اتوں میاں تسبی تے وچوں میاں کسبی۔ ٹھیک ہے، باہروں دسے چاننا تے اندر دل اندھیاری رات۔ بابا جی فرید سرکار دا شعر وی ہے تے بلھے شاہ نے وی اس بارے چ کافی کجھ کہیا ہے کہ کوڈی لبھی دے دین۔ کوڈی اک سکہ ہوندا سی، معمولی جیہا سکہ۔ کوڈی لبھی دے دیون، بغچہ گھاؤ کپ۔ اور جو بغچہ ہوتا ہے، مین بڑی دولت کی جو گانٹھ گٹھڑی ہے، اوہ چھپا لیندے سی۔ تے جے چھوٹا جیہا پیسہ مل جاوے تے نعرہ ماردے، "ایہہ تکو جی، ایہہ کیہدا پیسہ ڈگیا ہے؟ ایہہ 5 روپے کیہدے، 10 روپے کیہدے ڈگے نیں؟" بڑی چھیتی نال۔ تے جے کوئی وڈا نوٹ لبھ جائے، اوہنوں دبا لیندے سی، پیر تے رکھ لیندے سی۔ ایہہ انسان دا مکر دسیا گیا ہے کہ نیکی اوہ کردا ہے جیہڑی نیکی مطلب ہے لوکاں نوں دسی جاوے۔ تے جے کوئی وڈا کتے مال ہتھ وچ آ جاوے، اوہنوں دبا لیندا ہے اس نوں۔